لہذا سوچنا چاہیے کہ یہ لوگ کہڑے پاسے جا رہے ہیں، نبی پاک نو کہڑے کھاتے پا رہے ہیں۔ اصل اعتراض سارا نبی پاک دی ذات تے ہو رہا ہے۔ 1,40,000 صحابی ہوئے جدوں آپ دا وصال ہوئے تو سارے ہو جان مرتد، ترے دے ترے بچن، او نبی پاک کھٹی کیڑی کیتی؟ 23 سال دی محنت نبی پاک دی کیڑے کھاتے پہ گئی؟ کوئی او دا مل پیا، او دا کوئی پھل سامنے آیا؟ سارے مرتد ہو گئے۔ تسی کپڑا دیو رنگن واسطے کسے رنگریز نو، کپڑا لیا کے گھر جدو دھوو تے رنگ پھٹ جاوے تو مڑ اس نو تندور وچ پا چھڑ سو کپڑے نو، یہ کپڑا ناکارا ہے، بیکار ہے، اس رنگ قبول نہیں کیتا، یا رنگریز نو جا کے گلا دے سو، انہوں لعنت ملامت کر سو کہ تیں کے رنگ کیتا ہے۔ مڑ انہاں اپنے آپ نو پیش کر دیتا نبی پاک واسطے، وطن چھوڑنے پہ تو چھوڑے، مال دولت چھوڑنے پہ تو چھوڑے، برادریاں چھوڑیاں پئیاں تو چھوڑیاں، وطنوں بے وطن ہوئے، مہاجر ہوئے، فقیر درویش بن کے پرائے بوئے انصار دے تے جا بیٹھے، انہاں انہاں نو گاٹے نال لا لیا، اپنے بچیاں نو بکھے رکھ دین، اپنے تے بچیاں دے کھانے انہاں نو پیش کر چھڑ دین، نہ انصار کوئی کمی کیتی نہ مہاجراں کوئی کمی کیتی، مڑ بھی رنگ کوئی نہیں چڑھیا، تو قصور نبی دا رہیا یا انہاں دا رہیا؟ اصل نبی پاک دی نبوت دے دشمن لوگ ہیں۔ حسین دی محبت نانے دے پیچھے ہے، جے نانے دی کائی نہیں تو حسین دی کیڑی محبت؟ حسین دی محبت ہی ہوگی، حسین آپے گئی آئی کہ دعوت دیتی گئی ہے؟ حسین پاک آپے گئے آن کہ دعوت دیتی گئی ہے؟ تو دعوت کہیں دیتی آئی؟ او امتی کس نا دے ہن؟ سارے اسی امتی ہیں 73 فرقہ، امتیاں دا ہی 73 فرقہ ہے نا۔ کیڑے عنوان نالو خط بھیجے گئے ہاں جنہاں دی بنا تے حسین پاک رضی اللہ تعالیٰ نو گیا من شیعت کا و شیعت ابیک، تواڈے شیعہ دی طرف یہ عریضہ ہے تے تواڈے ابے دے شیعہ دی طرف یہ عریضہ ہے، الاجل الاجل یبن رسول اللہ، اے رسول اللہ دے بیٹے جلدی کرو جلدی کرو، لوگ تواڈیاں راہاں وچ اکھاں دا فرش بچھا کے بیٹھے، جلدی آؤ، ان الناس منتظروک، لوگ تواڈے انتظار وچ بیٹھے، لا رائے لهم فی غیرک، ہور کسی آلو تک کے بھی راضی نہیں، صرف تواڈی امامت تے راضی ہیں۔ تے مڑ جس لے آپ پہنچے مڑ ہویا کہ لدھا کوئی انہاں دے آپ بھی کہندے ہوئے بیچارے ابن ابجرہ تیرا خط نہیں، اوے سنان اے تیرا خط نہیں، او فلاں اے تیرا خط نہیں، او منہ دوے پاسے کر چھڑ دے۔ اوے بلان والے ہیں، اوے دشمن دے لشکر شامل ہو کے آپ دے خون دی ہولی کھیلن والے ہیں۔ اے سلوک حسین پاک رضی اللہ تعالی عنہ دے نال اے محب لوگ کر رہے ہیں۔ میں پوچھدا داویں دی پیشی نو جو حسین پاک شہید پہ ہوندے، اے داویں دی پیشی نو پٹنا بند کر چھڑ دے، کیا خیال ہے؟ جس جیندے نو پٹیا جاوے تے موئے دے پٹن تے بند کر دیتا جاوے، اے دے جیون نو پٹیا جا رہا ہے یا دے موت نو پٹیا جا رہا ہے؟ انصاف نال دسو، اپنی ایمانداری نال دسو کہ جیندے نو پٹیا جاوے تے جدوں شہید ہو جاوے تے پٹنا بند کر دیتا جاوے تے او دی زندگی نو پٹیا جا رہا ہے یا او دی موت تے شہادت نو پٹیا جا رہا ہے؟ اور دامی دی پیشی تو شروع کرو تے 20ویں تائیں لے جاؤ، 30ویں تائیں لے جاؤ، کوئی عقل دی گل تو ہوئی نہ بھی موت تو پیچھے پہ پٹ دے۔ یہ جتنے تائیں زندہ ہیں تے بقول انہاں دے حضرت قاسم شادیاں کر رہے ہیں، سیرے بن رہے ہیں، مہندیاں لگ رہی ہیں، اس لئے تائیں تے پٹیا جا رہے ہیں، تے جس لئے شہید ہو گئے نے اس لئے پٹن بند ہو گیا، ہن غسل ہو گئے، کپڑے خون آلود اتر گئے، نویں سوٹ لگ گئے، خوشبوئاں لگ گئی ہیں، تو مراتی ہور کاروبار دی تیاری ہو گئی۔ اجے تے حسین پاک دے جسم نو دفن ہی کوئی نہیں کیتا گیا، سر مبارک 45 دن تک جلوس نکل رہے ہیں، پھرایا جا رہا ہے، وہ کم از کم 45 دن تک گوا حسین دے سر دے دفن ہون تائیں تک گوا، یا انہاں دی لاشاں دے دفن ہون تائیں تک گوا، تساں لاشاں دفن ہون تک ہی نہیں صبر کیتا، راتی شام غریباں دی تیاری وچ متیاں دا کاروبار شروع ہو جاندا۔ حسین دا نام لے کے نبی پاک دی بےزتی کیتی جا رہی ہے، علی پاک دی بےزتی کیتی جا رہی ہے، اور دین اسلام دی بےزتی کیتی جا رہی ہے۔ میرے بزرگوں اور بھائیوں، سوچن دی گل ہے کہ اے لوگ حسین پاک رضی اللہ تعالی عنہ دے نام تے پٹدے ہیں، مرداویں تو پیچھے شروع کریں، 20ویں تک لے جان، کم از کم عقل دے مطابق تے ہے نال ہی میں پوچھدا کہ حسین پاک دے تے روضے جاگے جاگے بن گئے تے پوجے جا رہے ہیں، متھے ٹیکے جا رہے ہیں،
کہ نہیں کعبے دی جگہ تے بھی کوئی کعبہ نواں بنے وہ تسی رل مل کے ایتھے کعبہ بنا لو تو دے طواف کیتی رکھو ثواب کمائی رکھو ہو سکتا نبی پاک تے روزے جہاں روزہ بنا لو تو اتھے حاضریاں دے کے درود سلام پڑھ کے ثواب کما لو ہو سکتا نہ کعبے جہاں کعبہ بن سکے نہ سرکار دے روزے جہاں روزہ بن سکے حسین دے روزے جہاں روزے ہزاراں لکھاں کیوں بن گئے حسین دے روزے جائے لکھاں روزے کیوں بن گئے انہاں دی تعظیم کیویں جائز ہو گئی شریعت دے اندر کعبے دیاں تصویراں کھلوتیاں ہوندیاں ساڈے گھراں وچ کھڑیاں ہوندیاں سرکار دے روزے پاک دیاں تصویراں کھڑیاں ہوندیاں مگر اسی چومدے ہیں سجدے کردے ہیں کعبے دے نقشے سرکار دے روزہ پاک دے بوسے لینے ہیں ایک یادگیری واسطے رکھیا ہوندا ہے کہ کعبہ ہے نے سرکار دا روزہ ہے نے تعظیم نہیں کیتی جاندی اصل دی تعظیم اکھاں دے باہر ٹر کے جاؤ تم بھی نہیں ادا ہو سکتی لیکن نقل دی جڑی تعظیم ہے شرک بن جاندی یہ اسلام نو شرک بنان دا ایک منصوبہ ہے یہ جڑا گھوڑا نکلدا ہے اس تے امام حسین سوار ہوئے یا اس گھوڑے دی نسل چوئے ہے یا کربلا دی زمین چوئے گزرے ہوئے ہے اس تعظیم کیوں آ گئی یہ پیر کیوں چومے جا رہے ہیں پھر حسین پاک دے گھوڑے کتنے لکھ ہیں ہوں تو لکھاں گھوڑے موجود ہیں تو حسین پاک دے کتنے لکھاں گھوڑے ہیں ایک بھی ہائی کہ نہیں یہ بھی ثابت کرنا مشکل ہے چیزیں کہ لکھاں گھوڑے ہوں تے ہر جا تے انہاں گھوڑیاں دی تعظیم پی ہوندی آخر وچ میں عرض کراں کہ حسین پاک دی اس شہادت نو ان پیش کیتا جاندا ہے کہ اگے اسلام گویا ہائی کوئی نہ ہن حسین نے اسلام دی بنیاد رکھی ہے اس انداز وچ پیش کیتا جاندا ہے تو میں پوچھدا حسین نے کیڑے اسلام دی خاطر قربانی دیتی حسین پاک نے جڑی ایڈی عظیم قربانی دیتی ہے وہ کیڑے اسلام دی خاطر دیتی ہے قربانی اگلے اسلام دی خاطر کہ وہ پائیدار بن جاوے انہوں نوی زندگی مل جاوے یا اگلا ختم ہو جاوے تو ایک نواں اسلام جاری ہو جاوے بولو میں تو پوچھ رہا سوال کر رہا تو آڈے کول کہ اگلے اسلام دی بقا واسطے قربانی دیتی ہے یا اگلا مک جاوے تو نواں شروع ہو جاوے مڑ اگلے اسلام ہے تابوت دی پوجا ہے گھوڑے دی پوجا ہے یہ علم دیاں سلامیاں ہاں یہ پنجا ہے یہ سینے تے مکاں تے کنڈے سنگلیاں تے سر تے چھلے مار کے زخم کرنے یہ اگلے اسلام ہے جان مڑ حسین دی قربانی دا مقصد کے رہ گیا وہ کیڑا اسلام ہے جس نو حسین نے زندگی نویں عطا کی تھی وہ کہندے کول ہے وہ ساڈے کول ہے یا انہاں دے کول ہے نمازاں تو ساڈے کول روزے تو ساڈے کول ہیں زکاتاں تو ساڈے کول ہیں حج تو ساڈے کول ہے اور درود سلام دے تحفے ہیں تو ساڈے کول ہیں قرآن دیاں تلاوتاں ہیں تو ساڈے کول ہیں اونج تو حسین وڈا کاری آکھیا جاندا ہے کہ انہاں نیزے تے چڑھ کے بھی قرآن دی تلاوت کیتی تساں بھی کیتی ہے کدی تساں بھی کدے کیتی یہ مندے ہی نہیں کہ قرآن اصلی قرآن امام مہدی کول ہے وہ قرآن لکائی بیٹھے امامہ دا کم قرآن لکاونا ہے یا لوکاں نو قرآن دینا ہے بیٹھو امامہ دا کم کیا ہے قرآن لکا لیں یا قرآن دینا حضرت مہدی ڈرے پین میں کوئی قتل نہ کر دے اس واسطے ڈرے پین تے 1200 سال تو انہاں دا جھاکا لاندا ہی نہیں پیا اجے پتہ نہیں قیامت تائیں وہ ظاہر ہوندے کہ نہیں ہوندے مجھ سوال ہے بھی آپ بھی گئے تے قرآن بھی گیا اے امت نال کیڑا بھلا کر گئے امت کولو قرآن بھی لکا لیا تے آپ بھی لک گئے نہ زبانی انہاں نو سمجھایا حق اے وے تے نہیں قرآن انہاں دے حوالے کیتا کہ قرآن پڑھ کے حق معلوم کر لین اس وڈا ظلم نہ جان دی امت نال ہور کی ہو سکدا ہے جڑا مادی کیتی پے انہاں دا عقیدہ اے وے کہ اے قرآن 11 مرضی دا پیا بنایا ہے مرضی دیاں آیتاں وچ جڑ چھڑیاں اور جڑیاں مرضی دے خلاف ہاں او وچوں کڈ چھوڑیاں اصلی قرآن دی ہاں 17,000 آیتاں تے ہن 6,000 تے 600 تے کچھ گویا 3 حصہ رہ گیا 2 حصے وچوں ختم ہو گئے او بھی پہلی پیچھے تے پیچھے دی پہلے وچکارلیاں سائیڈاں تے سائیڈاں والیاں وچکار آ گئیاں اور 2000 تو زیادہ روایتاں انہاں دے مذہب دیاں معتبر کتاباں وچ کہ قرآن اصلی قرآن کوئی نہیں
اگر ہن 2000 تو زیادہ روایتاں تے معتبر کتاباں دیاں اے لکھیا ہویا ہوئے کہ اے قرآن اصلی قرآن نہیں، تو آخر نہیں جی نہیں یہ روایتاں غلط ہیں، آمنا وصدقنا سی مندے ہیں روایتاں ٹھیک نہیں غلط ہیں، لیکن جس مذہب دیاں معتبر کتاباں دیاں صرف 2000 روایتاں جھوٹیاں ہون، انہاں کتاباں دا اعتبار کیوے تے راویاں دا اعتبار کیوے؟ 2000 تو زیادہ روایتاں جھوٹیاں ہون تے معتبر کتاباں دیاں اس مذہب دا اعتبار کیوے؟ انہاں کتاباں دا اعتبار کیوے؟ گڈی میرے کول کتاب موجود ہے، مستقل کتاب ہے 400 صفحے دی تقریباً، جسے ثابت ہی کیتا گیا کہ یہ قرآن اصلی قرآن نہیں، اور کوئی شیعہ ہو کے من سکدا ہی نہیں کہ یہ قرآن اصلی قرآن، جڑا آکھے میں شیعہ بھی ہاں تے یہ قرآن اصلی مندا او شیعہ ہے ہی نہیں، بکواس کردا ہے، جھوٹ بولدا ہے۔ یہ تصریح اس نے کیتی ہے 400 صفحے دی کتاب، اس نے نتیجہ یہ کڈیا کہ شیعہ ہونا تے قرآن نو مننا اے سوال ہی نہیں پیدا ہوندا کہ دو چیزیں اکٹھیاں ہو سکے۔ تو یہ امامہ دے ذمہ لا دیتا گیا کہ امامہ قرآن امت دے کولو لکا لیا ہے، مڑ کیا نانے جان دے دین دی خدمت کیتی یا دین نو تباہ کیتا؟ جو قرآن ہی لکا لیا انہاں دے کولو، تے جے آکھو نہیں نہیں ایو قرآن ہے، چلو اسی تہاڈی گل من لینے ہاں، پر جنہ تانوں قرآن دتا ہے مڑ او جے ہن مرتد تے انہاں دا دتا ہویا قرآن تسی کیوں قبول کر دیو؟